نوجوان بیٹھے ہو سمجھدار ماشاءاللہ پڑھے لکھے، یہ جو رفتار ہوگی نا رفتار سائنس تے اج آ کے پہنچی ہے نا، اللہ والے نے پہلے درس دے دیتا ہے رفتار جو ہوندے نا رفتار دے 5 قسم ہوندے، توجہ ہے رفتار دی 5 قسم۔ پہلی قسم سلو، سب تو سلو جڑا بندہ چلتا ہے، یہ بندے دا چلنا یہ سب تو سلو قسم ہے۔ تے دوجی قسم آواز، انسان دی چال، انسان دی رفتار تو ود کے آواز ہے۔ اگر کسی نے بلاونا ہوئے تے بندہ پیچھے کھل دیئے وہ بعد میں پہنچے گا تے اگر پیچھے آواز دیئے تے آواز اس تو پہلے اپنے گی، توجہ ہے آواز پہلے اپنے گی۔ پہلی رفتار دی سپیڈ دی پہلی قسم بندے دا چلنا، دوجی قسم آواز، تیسری قسم جڑی آواز